بسم اللہ الرحمن الرحیم۔ تو انشاءاللہ ہون میں بلا تاخیر دعوت خطاب دیاں گا محترم جناب مناظر اسلام حضرت مولانا محمد نواز چیمہ صاحب آف گجرہ والا وہ تشریف لیان اپنے خیالات دا اظہار فرمان حضرت مولانا محمد نواز چیمہ صاحب۔ نعرہ تکبیر! واقعی ٹھنڈے ہو گئی تو سی میرے کلے دی آواز زیادہ تو ہی سارے دی کاٹتے۔ نعرہ تکبیر! دیا لولا ان ہدانا اللہ ان الحمد للہ نحمده ونستعینه ونستغفره ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله صلى الله عليه وسلم أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم ونفخ في الصور فصعق من في السماوات ومن في الأرض إلا من شاء الله ثم نفخ فيه أخرى فَإِذَا هُمْ قِيَامٌ يَنظُرُونَ جس ویلے سور دے اندر پھونکے آ جائے گا جو بھی آسمانات زمین دے اندر زندان موجودات نے سارے موت دی بے ہوشی وچ آ جان گے صرف وہ بچے گا جنہوں آسمان والے اللہ نے بچایا۔ پھر دوسری مرتبہ پھونکے آ جائے گا پھر او دی آوان سارے لوگ اپنی قبراں دے وچوں نکل کھڑے ہون گے۔ معزز سامعین حضرات، جس طرح مولانا قاری عبدالشکور برق صاحب حافظہ اللہ تعالی حضرت بارے فرما رہے سن کہ انہوں نے فرمایا جے نوازی میں آنا ہے تے میں نہیں آنا، تے جے میں آنا انہیں نہیں آنا، مینوں اعتراض کوئی نہیں، میں اللہ دے فضل کرم نال آنوں تیار ہاں، آ بھی گیا۔ اختلاف کیے میں اپنے بیان تو بعد انشاءاللہ تعالی سادے جے انداز اندر اختلاف بیان کرانگا۔ تقریباً پچھلا اتوار سی یا اس تو پچھلا اتوار سی جامعہ سلفیہ فیصل آباد اجلاس سی غالباً 30 تاریخ
جامعہ سلفیہ فیصلہ آباد اجلاس سی اوتھے جو معاملہ ہویا ہے میں وہ بیان کراں گا او دے گواہ مولانا محمد حنیف ربانی صاحب بھی نے قاری عبد الرحمن شیخو پوری صاحب موجود نے او دے چھے تے تسی یہ دیکھ لینا اگر میری کوئی زیادتی ہوئے میں آج بھی معذرت کرنوں تیار تے جے میری بات قرآن و سنت دے مطابق ہوئے پھر جڑا قرآن حدیث تو بندہ ہٹ دے انہوں چاہیے اپنی اصلاح کرے میں ہوں یا کوئی بھی ہوئے او میں تو انشاءاللہ بالتفصیل بیان تو بعد گل سنا مانگا چونکہ میرے ذمہ عنوان لگایا ہے محترم قاری محمد سلیم عثمانی صاحب حافظہ اللہ تعالی انہوں نے مضمون میرے ذمہ لگایا ہے فتنہ دجال اور او دے تو بچن دے نجات دے راستے فتنہ دجال نبی پاک علیہ السلام نے فرمایا میں اپنے تو بعد امت دے اندر سب تو بڑا اگر کوئی فتنہ میرے تو بعد میری امت دے اندر سب تو بڑا فتنہ اگر کوئی ہے تو فتنہ دجال صحابہ نے دجال دے بارے ایک مرتبہ پوچھیا سی جو نبی پاک نے بیان فرمایا صحابہ کہ میں نے سانو اس طرح محسوس ہویا جی میں مدینے تو باہر باغ دے وچ آ کے چھپے ہے صبح آپ دا درس ہویا شام نو آپ دی خدمت چسی گئے حضور اسی تو آڑی صبح والی گفتگو تو انج محسوس کر رہے ساں شاید دجال آ چکے ہیں آپ نے فرمایا جے میرے ہوندیاں آیا نا اگر میری زندگی چاہ گیا پھر نہ گھبرایا جے میں انشاءاللہ ان فتنیاں نو تواڈے تو دور کراں گا او دے فتنیاں دے اندر تسی مبتلا نہیں ہوو گے میرے ہوندیاں کیونکہ پیغمبر دی تو انہوں پتہ ہے ذات بذات خود ایک مبارک ذات ہے پیغمبر دی ذات دی برکات ہی بڑیاں ہوندیاں تو نبی صلی اللہ علیہ وسلم کلے ہی نہیں تمام انبیاء علیہ السلام دجال دے فتنے تو اپنی قومانو آغاہ کر دے رہے ڈران دے رہے دجال قیامت دیاں 10 بڑیاں نشانیاں چو ایک نشانی قیامت دیاں نشانیاں 10 بڑیاں صحابہ اکرام رضوان اللہ علیہم اجمعین قیامت دیاں آن دا تذکرہ کر رہے نے تے نبی پاک صلی اللہ علیہ وسلم اس ویلے اوپر بالا کھانے دینے میرے پیغمبر صلی اللہ علیہ وسلم نے اوپروں چانکے تے سونے پیغمبر فرما دینے میرے پیارے صحابہ دسو نہ کس بات دا تذکرہ کر رہے ہو صحابہ کہندے نے سونے قیامت دے آن دا ذکر کر رہے نبی پاک علیہ السلام فرما دینے قیامت تو نی دیر تک نہیں آئے گی جنی دیر تک بڑیاں 10 نشانیاں ظاہر نہ ہو گئیاں اونا چو 3 نشانیاں آئے نے زمین 3 جگہ تے تاسے جائے گی مشرق دے اندر مغرب دے اندر تے جزیرہ عرب دے اندر میرے پیغمبر فرما دینے اونا لامتا جو لامتا نے کہ پوری زمین تے توامی پھیل جائے گا پوری زمین تے تسی اندازہ لگانا اتوند پئی ہوئے نا توند تواں نما تے رستے نظر نہیں ہوندے کتنی بڑی ہے ازمائش بن جاندی ہے لوگاں واسطے فرمایا تُمہیں ساری زمین تے پھیل جائے گا تُمہیں پھیل جائے گا پھر نبی پاک صلی اللہ علیہ وسلم فرما دینے حضرت امام مہدی دا ظہور بھی قیامت دی بڑی علامت ہے دجال دا خروج بھی قیامت دی بڑی علامت ہے دابت الارض زمین دے وچوں ایک جانور دا عجیب خلقت جانور دا نکلنا بھی قیامت دی بڑی علامت ہے
حضرت عیسیٰ علیہ السلام دا اسمان تو اترنا قیامت دی بڑی علامت ہے، یاجوج ماجوج دا زمین تے پھیلنا قیامت دی بڑی علامت ہے، سورج دا مشرق دی بجائے مغرب دے ولو طلوع ہو جانا اے قیامت دی بڑی علامت ہے۔ حضرات 10 علامتاں نے بڑیاں، انہاں دے وچوں یہ دجال دا خروج بھی بڑی علامت ہے۔ دجال کی چیز ہے، ہر کل بڑے بڑے حالے علم کئی علم دا دعویٰ کرنے والے بھی پھسل گئے، کئیاں نے کہہ دیتا ہے جڑے دجال دی نبی پاک نے خبر دیتی ہے، او دجال امریکہ اسرائیل کتاباں باقاعدہ لکھیاں گئیاں اور نیٹ تے بھی موجود نے تقریراں تے جڑے آپ پھسل گئے نے اور پھر بڑے فتوے لاندے نے کہندے نے ان ملاؤں کی باتوں کو چھوڑو۔ جو ملا جاہل ہے وہ کہتے ہیں ایک انسان ہوگا، ایسے ہوگا، ایسے ہوگا۔ جہالت خود پھیلا رہے نے تے حق بیان کرنے والے نو جاہل کہہ رہے نے، کیسی بات اندازہ لا لو۔ ساڑھے پاکستان دے اندر کئی اپنے اپنوں مذہبی سکالر کہن آلے، انہوں نے یہ باقاعدہ کتابہ موجود نے۔ بعض کہندے نے دجال تو مراد جہاز، گڑیاں، ریلوے، ایک گڑی ٹرین وغیرہ یا اور انجن والیاں تمام گاڑیاں اے دجال، یہ بھی بیان ایسے جاری ہو رہے ہیں۔ بعض مختلف فطریاں دا نام لیندے نے اے دجال، یعنی یہ شخص تا انکار کر رہے نے کہ دجال آدمی نہیں۔ اور سنیے ذرا نبی پاک صلی اللہ علیہ وسلم دا پیارا پروانہ حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ عنہ ایک دن گلی دے اندر انہوں ابن سیاد مل گیا۔ ابن سیاد دے بارے شک پیاسی نبی پاک دے صحابہ شاید اے دجال ہے، کیونکہ وہ دجل علیاں گل دجل چوئے دجل دا معنی دا توکھا دینا، وہ دے وچ کوئی ایسیاں باتاں چیزاں پائیاں جاندیاں سا۔ ابن سیاد دے اندر مثلا حضرت ابو سعید خدری فرماندے نے ابن سیاد کے اندر سی میں دجال نو جاننا، میں نو دے ابو تے او دی امی دے نام دا بھی پتہ ہے، کتھے پیدا ہویا میں نو تاریخ دا بھی پتہ ہے، میں نو جگہ دا بھی پتہ ہے، یہ تو بھی شک پہندہ سی۔ حضرت عبداللہ بن عمر رضی اللہ عنہ نے ایک دن انہوں کو گل کہی تے غصے چاہ گیا، غصے چاہنا ہے مسلم دی روایت ہے، غصے چاہیا گلی وے کھلوتا سی دا جسم غصے نہ پھولدا گیا، اتنا پھولدا گیا تاکہ گلی ساری پری گئی۔ ایسا ہی مسلم دے لفظ ابن سیاد، اے ابن سیاد دی گل کر رہے ہیں، او دے پھلن دے نا جسم گلی پری گئی، گل پھیل گئی۔ حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ عنہ نبی پاک صلی اللہ علیہ وسلم دی زوجہ محترمہ ام المومنین تے حضرت عبداللہ بن عمر دی پین حضرت افسا دے کل جاندے نے، حضرت افسا نو جا کے لگے نے گل سنان، افسا فرما دیا نے عبداللہ میرے کل گل پہلے پہنچ چکی ہے، عبداللہ تینوں کی لوڑ سی ادنا ایسیاں گلاں کرن دیا، عبداللہ تو جان کہ نبی پاک علیہ السلام نے فرمایا ہے دجال جڑا ہے اے جدوں بھی نکلے گا خروج کرے گا تے بڑے غصے دے نال کرے گا، اگر اے ہوئے دجال ہے تو انہوں کیوں ایسی گل کیتی ہے غصے نہ کتے خروج ہی نہ کر دے وے، یعنی باس آبانوں اے شک پہ گیا سی کہ شاید اے دجال ہے، نہ ہی صحابہ دا کہتے اتمی فیصلہ ہے نہ نبی پاک دا۔ نبی علیہ السلام نے جدو ابن سیادیاں خبریں آپ کو پہنچیاں نا اے اس طرح لیٹے آئے تے کلہ ہی گلہ کری جاتا ہے، نبی علیہ السلام آئے چکنا ہو گیا،
گلا لگ پیا کرن. آپ نے فرمایا تو جو لوگوں کو کہیں نہ غیب دیاں گلا دس ایس ویلے میرے ذہن اندر کی ہے, میری سوچ اندر کی ہے اس تے کہیں دخ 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 دخ. نبی پاک نے فرمایا جا تیرا ستیہ ناس ہو جائے, میرے ذہن اندر دخ دخ نہیں. نبی پاک نے اپنے ذہن اندر کسی سورہ دخان, لیکن تسی اندازہ لاؤ کہ قریب قریب مکمل نہیں کر سکے لیکن قریب قریب پہنچیا. حضرت عمر رضی اللہ کہیں گے یا رسول اللہ شک پہندہ دجال ہے, میں نے قتل نہ کر دیں. آپ نے فرمایا عمر اگر اے دجال ہے تو انہوں قتل کر سکتا ہی, اگر اے دجال ہے تو انہوں قتل نہیں کر سکتا کیونکہ دجال نو صرف حضرت عیسیٰ ہی قتل کر دے. تے جے دجال نہیں پھر دا قتل جائز نہیں. تو عمر تو قتل دا ارادہ چھوڑ دے. اسی ابن سیاد دا قصہ میں مختصر جا بیان کیتا ہے مدینے دے رہن والا سے. ہون جڑی میں بات عرض کر لگا میں دجال دے بارے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے سونے پیغمبر نے دی شکل بھی بیان کر دیتی ہے. میرے پیغمبر فرماندے نے میں اللہ نے خواب دے اندر بخایا, میں حضرت عیسیٰ علیہ السلام نو بھی ویکھیا, میرے میں ایدے تو بعد ویکھیا ایک بندہ ویکھیا کہ او دے سر دے وال جڑے کنڈلے وال نے. حضرات رات توجہ کریا جے دوسری حدیث بھی سنیا جے, دوسری حدیث دے بیچاندہ ہے جڑے ایدے سر دے اگلے وال نے ایک کھڑے نے جس طرح درخت دیاں ٹینیاں کھڑیاں ہندیاں نے, شیڈاں دے وال کنڈلاں والے نے, اور پچھلی شیڈ تو ایدہ سب سر جڑا ہو بکن تھوڑا تھوڑا گنجا. اے پچھلی سیڈ تو سر گنجا, اے کنڈلاں والے اے کھڑے شاخاں دی طرح, اور سر وڈا نہیں افقی سپ دی طرح چھوٹا سر عام سران دی بنسبت. تے اکھاں دی نبی پاک نے پہچان کرائی. نبی پاک صلی اللہ علیہ وسلم فرماندے نے ایدی کھبی آنکھ جڑی ہے بائیں آنکھ, آپ فرماندے نے تھلے بیٹھی ہوئی ہے, بہتی بیٹھی بھی نہیں تے بہتی اتے بھی نہیں, عام روٹین تو تھلے وے عام روٹین تو آنکھ تھلے وے, لیکن ایدی آنکھ جڑی ہے کانی ہے ایدے جو نظر کچھ نہیں آ رہا. تے سجی آنکھ جڑی ہے اے بار ابری ہوئی ہے جو میں انگور دا دانا اتے رکھیا ہوئے تے اتے او دے اس طرح گوشت جڑا پھلیا ہویا گوشت. نبی پاک صلی اللہ علیہ وسلم نے ایدیاں دعا اکھاں دا بھی تعارف کرا دیتا. سونے پیغمبر فرماندے نے ایدیاں دعا اکھاں دے درمیان پیشانی تے لکھیا ہویا اے کافر, جنوں ہر پڑے آتے ان پڑھ لے. تے نبی علیہ السلام فرماندے نے اے جڑا بڑے لمبے قدہ نہیں بلکہ چھوٹے قدہ ہے, میرے پیغمبر فرماندے نے رجل کثیر چھوٹے قدہ بندہ ہے. میرے پیغمبر صلی اللہ علیہ وسلم فرماندے نے آپ فرماندے نے اے دا رنگ جڑا چمکدار تا جم فرمایا اے دا رنگ جڑا سفید چمکدا تے سرخی مائلے. ایک روایت دے وچ آندا کہ سرخ رنگ یعنی سفید بھی ہے تے سرخی مائل بھی ہے. حضرات دے رنگ دا بھی نبی پاک علیہ السلام نے دس دیتا. اور میرے پیغمبر صلی اللہ علیہ وسلم فرماندے نے نبی پاک نے فرمایا کہ جنہیں بھی نبی گزرے نے سارے نبی اپنیاں قومانوں دجال تو ڈران دے گئے نے, لیکن جنہی میں وضاحت دینا تو انہوں دی پہچان کرائیے کسے نبی بھی نہیں کرائی. آپ فرماندے نے میں تو انہوں دی وضاحت دے نال پہچان پیا کرانا. نبی پاک صلی اللہ علیہ وسلم دی صحابیہ حضرت فاطمہ بنت قیس رضی اللہ تعالیٰ عنہ فرماندیاں نے ایک دن سونے پیغمبر نے بلال نو آڈر دے دیتا. بلال جی آقا سونیا بلال اذان کہہ دے کیڑی اذان. حضرت بلال نے اذان کہیے
تے نال کہہ دیندے نے الصلاۃ الجامع، او لوگو کٹھے ہو جاؤ کٹھے ہو جاؤ، اذان کہہ دیتی ہے تے نال اعلان بھی کر دیتا ہے لوگاں نو کٹھیاں کرن والا۔ میرے پیغمبر نے نماز پڑھائی، نماز پڑھا کے سلام پھیری تے نبی پاک منبر تے بیٹھے، سونے پیغمبر فرماندے نے اے میرے پیارے صحابہ جان دیو میں تانوں کدے واسطے جمع کیتا ہے؟ حضرت جی نہیں خبر۔ آپ فرماندے نے میرے کول تمیم داری شام دے علاقے دا رہن والا عیسائی مذہب دا بندہ ہے، اے میرے کول آ کے کلمہ پڑھ کے تے مسلمان ہو گیا۔ کیوں مسلمان؟ مسلمان کس طرح ہویا ہے؟ انہیں ایک خبر آ کے میں نو دیتی ہے کہ انہیں خبر دیتی ہے کہ لخم تے جزام دو قبیلے نے شام دے علاقے دے رہن والے، انہاں دو قبیلیاں دے تری بندے مل کے کشتی دے اندر بیٹھے نے، سمندر دا سفر پہ کر دے نے۔ حضرت تمیم داری بھی کشتی دے اندر نے تے کشتی ایک مہینہ طوفانہ دے اندر گری رہی، ایک مہینہ طوفان ادھروں ہوا آئے ادھر لے جے، ادھروں آئے ادھر لے جے، طوفانہ وے گری رہی۔ ایک مہینے تو بعد سمندر دے ویچی کو جزیرہ سی گھنے درختاں والا، او دے کنارے تے پہنچی، چونکہ وڈی کشتی سی تے تانوں معلوم ہے نا وڈی کشتی تھوڑے پانی وچ نہیں چلدی، پانی جنہ زیادہ ہوئے گا کشتیاں اور بحری بیڑیاں دے چلن وچ آسانی ہوئے گی۔ انہاں چھوٹی کشتی کڈی وڈی چوں او دے چ بیٹھے، او انہاں نو کنارے آ لیا آگے آپ فرماندے نے حضرت تمیم داری نے جو نبی پاک صلی اللہ علیہ وسلم کو بیان کیتا ہے، آپ فرماندے نے کہ اسی جس ویلے کشتی دے وچوں اترے آتے اگے درخت بڑے کنے نے انہاں دے وے داخل ہو جانے آ، سانو ایک جانور نظر آیا او دے تے وال بڑے لمبے لمبے نے، اننے لمبے وال نے، سانو پتہ نہیں چلدا ہے دا منہ کدھر ہے تے دی دم کدھر ہے۔ حضرت تمیم داری رضی اللہ تعالیٰ فرماندے نے اساں پوچھیا تو کون ہے؟ کہندا انا الجساس، میں جاسوس ہاں۔ اچھا تو جاسوس ہے تے کدا جاسوس ہے؟ کہندا تھوڑا جا اگے دا اگے تانوں ایک تیر نظر آ جائے گی، تیر کہندے نے ولگنو، اور تانوں ولگن نظر آ جائے گی، اوتھے اگے چلے جاؤ۔ حضرت تمیم فرماندے نے اسی پہلا ڈر جانے ہاں، اسی ڈرے کہ پتہ نہیں یہ کی بلا ہے، نہ یہ دی دم دا پتہ ہے نہ یہ دے منہ دا پتہ ہے۔ خیر انہیں جدو خبر دیتی اگے جاؤ، اسی اگے ٹر پینے آتے اگے آگے ویکھیا کہ دیر دے اندر بندہ ہے، مسلم دے اے لفظ نہیں ہور کتاباں دے لفظ نے، او تاوے لفظ نے کہ اساں ویکھیا کہ بندہ اوپر چھلانگ لاندہ ہے، ہوا اندر جست لاندہ ہے تے پھر نیچے آ جاندہ کھیڑ دے پھیا، اسی جس ویلے دے قریب جانے آتے ساکن ہو جاندہ اسی پہنچے، اسی جا کے کہنے آ تو کون ہے؟ کہندہ میں نہیں دسانگا جب تک منو چند سوالوں دا جواب نہیں دے دیو گے۔ دس کی تیرے جواب نے؟ کتھوں آئے ہو؟ شام دے علاقے چو۔ اچھا شام دے اندر بیسان نامی ایک باغ ہے، او دے اندر مختلف پھلان دے پودے نے، بڑا وڈا باغ ہے۔ پہلو او دے بارے میں خبر دیو او سوک گیا یا پھل دے رہے ہے؟ بیسان باغ اساں کہہ دیتا جی پھل دے رہے ہیں، اس ویلے او دے تو پھل اتر رہے ہیں، سارے بوٹے ہرے برے نے۔ کہندہ ایک ویلا آئے گا خشک ہو جائے گا، ٹینگریاں بن جائے گا۔ اچھا میں دوسرا دسو کہ بحر تبریہ جڑا دریائے چل رہے ہیں کہ خشک ہو گیا ہے، جی چل رہے آئے ان قریب خشک ہو جائے گا۔ اچھا دسو کہ زگر نامی ایک چشمہ شام دے علاقے دے اندر
او دے بارے خبر دے وہ کہ چشمہ جاری ہے یا بند ہو گیا ہے جی جاری ہے اچھا دسو دیا پانی تو لوگی اپنے کھیتانوں سیراب کر رہے نے کہ نہیں کہندہ ہاں کا کہندے نے ہاں جی کر رہے نے 3 سوال ہو گئے چوتھا سوال دسو نا عرب دے اندر جیڑا نبی جنہیں نبوت دا دعویٰ کیتا ہے اس بندے دی میں نو خبر دے وہ عرب نبی دی خبر دے وہ کہندے نے پتہ چلے کہ مکہ مکرمہ تو ہجرت کر کے مدینے چلا گیا ہے اچھا دسو نا کہ مدینہ پہنچ گیا ہے وہ دی لڑائی بھی عربانل ہوئی ہے کہ نہیں ہاں جی لڑائی ہوئی ہے تے کی کیفیت رہی ہے ایس ویلے تے آلتے وے کہ 4 چفرے ادا غلبہ ہو گیا ہے عرب دے اندر 4 چفرے ادا غلبہ ہو گیا ہے اچھا واقعتاً غلبہ ہو گیا ہے فتح مکہ تو بعد دیا گلہ واقعتاً غلبہ ہو گیا ہے ہاں جی غلبہ ہو گیا ہے اچھا لوگاں واسطے اے ہوئی خیر ہے کہ وہ دی اطاعت کر لے تمیم داری کے اندر میں وہ دی گر سن کے نا ترہ چونکیا چکنا ہویا ہیں ایک ہی خبر دے رہا بابا سمندر دے جزیرے اندر ہے تے جکڑے ہے ہاتھوں دے گردنہ جکڑے نے تے پیروں دے ٹیڑے کر کے نا ایتھے زنجیر دے نال جکڑے ہوئے ہاتھ تے پیر حضرت تمیم داری رضی اللہ کو تعالیٰ فرما دینے میں بڑا حیران ہویا آخر کارو بندہ کہندہ کہ میں دجال اکبر کہندے میں قیامت دے قریب آماں گا میں 40 دن دنیا تے پوری زمین تے پھرانگا اور جنہ مذہبی شکالرانو اے غلطیاں لگیاں نے جڑے مذہبی شکالر دا دعویٰ کرنو والے وہ کہندے نے کہ 40 دنہ دے اندر پلا کمیں کم سکتا ہے لہذا 40 دنہ دے اندر تے جہاز ہی پوری دنیا تے کم سکتا ہے جہاز دجال ہے اے گل تو آکے پلیکھا بہ گیا انہی عقل نہیں آئی کہ نبی پاک علیہ السلام خبر دے رہے نے جیڑی چیزنو اللہ نے لوکاں ماتے فتنہ بنانا ہے جیڑے رب نے انہوں اختیار دینے اللہ 40 دن پھرا بھی لے گا تے نالے 40 دن وہ دن تیری نہ ہونے وہ بھی مارش کرنا نبی پاک صلی اللہ علیہ وسلم فرما دینے اے میرے پیارے صحابہ میں اس واسطے خوشاں میرا چہرہ پہ چمکد آئے میں اس واسطے خوشاں کے جیڑیاں میں خبرہ تنو اللہ دی وحی دے نال دجال دے حلیے دے بارے دیتیاں سان تمیم داری اکھانل بیک کے آئے نے تے اوہی حلیہ بیان کیتا لہذا میریاں گلہ سچیاں نے چونکہ میں اللہ دی وحی نال خبرہ پہ دینا ماں میرے پیغمبر صلی اللہ علیہ وسلم فرما دینے او دجال جڑے جزیرے دے اندر ہے پہلا میرے نبی نے استعاد فرمایا کیونکہ نبی پاک تے جڑیاں وحیدیاں قسمانے اونا قسمہ شوئے قسم جڑی اب سونے پیغمبر دا استعاد بھی ہے وَمَا يَمْتِكُ عَنِ الْهَوَىٰ إِنْ هُوَ إِلَّا وَحْيٌ نبی پاک علیہ السلام اللہ دی وحی نال بول دینے تے وحی دیاں کئی قسمانے وحی دیاں کئی قسمانے وحی دیاں کئی قسمان را توجہ فرما دے ڈایا جے ایک وحی دی قسم میں جناب جبریل اپنی شکل میں وحی لکے آئے دوسری قسم میں جبریل کدی جناب دہیا قلبی دی شکل میں وحی لکے آئے نے کدی جناب جبریل اجنبی بندے دی شکل میں وحی لکے آئے نے کدی جبریل دی صورت نظر نہیں آئی غیبی آواز کرنا بے پہ گئی ہے کبھی میرے پیغمبر صلی اللہ علیہ وسلم دے ذہن اندر اللہ نے القاء کیتا تے وحی بن گئی ہے کبھی پیغمبر دا خواب وحی بن گئی ہے کبھی میرے پیغمبر نے استعاد کیتا تے وحی بن گئی ہے استعاد کنوں کہندے نے توجہ فرما دے ڈایا جے استعاد کہندے نے کوشش کر کے مسئلے دا حل کڑنا میرے پیغمبر نے پہلا فرمایا سی سونے پیغمبر نے فرمایا جزیرہ
شام دے علاقے دے اندر کیوں نبی پاک علیہ السلام نے اندازہ لایا چونکہ تمیم داری اور اے دے ساتھی شام دے رہن والے نے تے چونکہ سمندر چ آئے انہاں نو طوفاناں نے گھیر لیا جزیرے دے نال جا کے کشتی لگی لگدا ہے کہ جزیرہ شام دا ہے تے جدو نبی پاک علیہ السلام نے اتحاد کیتا اگر اتحاد میرے پیغمبر دا اللہ نو پسند ہوندا میرا اللہ میرے پیغمبر دا اتحاد وہی بن جاندا اگر اتحاد جڑا او دے اندر کو کمی ہوندی تے اللہ وہی نازل کر کے او دی اصلاح فرما دیندے اتحاد وہی دی قسم بن جاندی ہے رب العالمین نے وہی بھیجی ہے میرے پیغمبر نے 2 مرتبہ فرما دیتا نہیں او جزیرہ عراق دا او جزیرہ عراق دا پہلا شام دا کیا اتحاد پھر وہی آ گئی پھر فرمایا او جزیرہ عراق دا جزیرہ عراق دا ہن اے میں تعارف کرایا ہے دجال دا ہن میں عرض کرائے فتنہ کیوں ہے نبی پاک صلی اللہ علیہ وسلم ارشاد فرما میرے پیغمبر صلی اللہ علیہ وسلم ہر نماز دے اندر دجال دے فتنے تو اللہ دی پناہ منگیا کر دے سن ایک ذہن چ رکھو توجہ نظرہ گل سنیا توجہ نہ قیامت دیاں بہت زیادہ علامتاں ظاہر ہو چکیاں ہیں علامات بعیدہ علامات وسطی علامات قریبہ علامات بعیدہ تے بڑی دیر دیاں ظاہر ہو چکیاں اور وسطی اس ویلے ظاہر ہو رہی ہیں ہو بھی گئیاں نے ہو بھی رہی ہیں تے قریبہ اور جڑیاں بالکل قیامت دے قریب جدو ایک ظاہر ہوئی نشانی پھر دوجی تیجی چوتھی بڑی جلدی پھر نشانیاں ظاہر ہو جاتی تے تسی ہر وقت ذہن چ رکھو کوئی پتہ نہیں قیامت ساڑی زندگی چی آ جائے کیونکہ اس ویلے علامات بہت ظاہر ہو چکی ہیں پر فتن دور آ چکے ہیں قدم قدم تے فتنے قدم قدم تے فتنے اصل اسی کدی فتنے اول غور ہی نہیں کی آڑا میڈیا دا دور ہے نا میڈیا اے بہت بڑا فتنہ فائدہ بھی ہے فتنہ بھی موبائل ہے میڈیا دا حصہ ہے کال کرن دے میرا کوئی دوست ایسی فری گل کرن دے کئی دفعہ ہو جاندہ ہے دوستانہ ماحول اندر فری گل ذرا کو لیگ گل ہوئی ریکارڈ پیچھے ہو یا کئی بار اگلا بندہ ریکارڈ کر کے اگے پہنچا رہا فتنہ بن گیا ایک بندے نے گل شغل نہ کی تھی لیکن فتنہ قدم قدم تے فتنے پر فتن داؤ پر فتن کوشش کریا کرو حدیث دیاں کتاباں چنا کتاب الملاہم یا کتاب الفتن اردو حدیث دیاں کتاباں لے کے پڑھیا کرو کتاب الفتن اردو عام چھپیاں بھی نے کتاباں مل جاندی اے پڑھیا کرو تو انہوں پتہ لگ گیا کنہ کو پر فتن دور ہے پر فتن جے کسے حق دی گل کہہ لئیے تامی فتن جڑی میں تو انہوں آخر دے گل سنا نہیں گل میں حق دی کہی ہے لیکن فتنہ بن گیا پر فتن دور کہ بندہ موچو گل کر دا بھی کئی یار جڑا سیانہ بندہ ڈر دا ہے یار میں موچو گل کر لیں کہتے کوئی فتنہ ہی نہ بن اتنا پر فتن دور آگیا پر فتن کئی دفعہ بندہ گل کردہ ہے اصلاح دی نیت ہے بن جاندہ فتنہ اس قدر پر فتن دور ہے اور قیامت دیاں علامتاں دجال بہت بڑا فتنہ سب تو بڑا فتنہ دجال تے نبی پاک صلی اللہ علیہ وسلم دی سنت عمل کر دیا ہویا دجال دے فتنے تو اللہ دی پناہ منگیا کرو میرے پیغمبر ہر نماز دے اتحیات دے اندر تشہد دے اندر جدوں درود پاک پڑھ دے سونے پیغمبر دعا کریا کر دے سن
میرے دوستاں تے ویرہ بات از کر رہا پر فتن دورے نبی پاک صلی اللہ علیہ وسلم ہر نماز دے اندر درود پاک تو بات پڑھیا کر دے اللہم انی ظلمت نفسی ظلما کثیرا لا یغفر الذنوب الا انت فاغفر لی مغفرتا من عندک وارحمنی انکا انت الغفور الرحیم تے پھر میرے پیغمبر پڑھ دے اللہم انی اعوذ بک من فتنۃ القبر ومن عذاب النار واعوذ بک من فتنۃ المسیح الدجال واعوذ بک من فتنۃ المحیا والممات اللہم انی اعوذ بک من المعصم مغرم تسی بھی پڑھیا کرو ساڑھے تے رواج بن گیا ہے دروشی پڑھیا تے رب جعلنی مقیم الصلاۃ ومن ذریتی ربنا وتقبل دعا ربنا اغفر لی ولوالدی وللمؤمنین یوم یقوم الحساب ربنا آتنا فی الدنیا حسنۃ اے ہوئی پڑھ دیا نا پوری دنیا دے علماء کرام دے کلو پچھو ہو پلا اے دعاواں قرآنی دعاواں نبی پاک نے تیاج پڑھیاں نے میری گل دی سمجھ آ رہی تو نہیں بھئی دین تے او بناڑ اللہ دے نبی نے دسیا ہے پوری دنیا دے علماء کرام نو کبو ہو پلا حدیث دیاں کتاباں پھول کے دسن رب جعلنی مقیم الصلاۃ ربنا آتنا فی الدنیا دعاواں نبی پاک نے تیاج پڑھیاں نے تے جڑیاں نبی پاک نے پڑھیاں نے کیا تو انہوں نہیں ہو پسند میں نے جواب نہیں آیا جڑیاں دعاواں نبی پاک نے اتحیات پہ پڑھیاں پسند کر کے جڑیاں نبی پاک نو پسند نے تو انہوں نہیں پسند یاد کرو گے نا اللہ توفیق دے میں جنہوں نے یاد نے مبارک ہوئے جنہوں نے یاد نہیں یاد کرو اور اے پڑھیا کرو جو نبی پاک نے پڑھیاں اللہ دے پیارے پیغمبر صلی اللہ علیہ وسلم نماز دے اندر دجال دے فتنے تو پناہ منگیا کر دینے دجال دے فتنے تو ان دجال فتنہ کمیں ہوئے گا نبی پاک صلی اللہ علیہ وسلم فرما دینے مسند احمد چو پڑھ لگا میرے پیغمبر فرما دینے دجال دے سجے تے کھبے دو فرشتے ہونگے آپ فرما دینے وہ فرشتے جڑے نے دو نبیاں دے مشابہ ہونگے میں اونا نبیاں دے نام بھی جاننا تے اونا دے ماپے دے نام بھی جاننا نبی پاک نے فرمایا میں چاہما تے دس سکنا دو فرشتے دجال دے ایک سجے ایک کھبے وہ فرشتے ہر وقت دے نال ہونگے اور وہ فرشتے دو نبیاں دے مشابہ ہونگے انہاں دی طرح انہاں دی شکل و صورت ہوئے گی میں انہاں نبیاں نبی پاک فرماتے ہیں میں انہاں دے نام بھی جاننا انہاں دے ماپیوں دے نام بھی جاننا اللہ اکبر نبی پاک صلی اللہ علیہ وسلم فرماندے نے ایک میں ازمائش بنن کے توجہ کر دے لایا جے آپ فرماندے نے جدوں دجال لوکانو کہے گا الستو بے ربکم میں تہاڈا رب ہاں کہ نہیں تے ایک فرشتہ جڑا کہے گا کذبتا جھوٹ پیا بولنا ہے تو رب نہیں لیکن میرے پیغمبر فرماندے نے او دی آواز جڑی ہے سوائے اس دوسرے فرشتے تو کوئی نہیں سنے گا کیونکہ اللہ نے ازمائش بنانی ہے فرشتے نے او دی تکذیب کر دیتی پر او دی آواز فرشتے تو علاوہ کسے نہیں سنی ہن دوجا فرشتہ پتہ کی کہندا ہے صدقتا تو سچ کہہ ہے کنوں کہہ رہا ہے فرشتے نو دوسرا فرشتہ پہلے فرشتے نو کہہ رہا ہے
فرشتہ کہندا اے صدقتا تو سچ کہہ دیتا ہے. نبی پاک فرماندے نے او دی آواز سارے لوکی سن لین گے. جدوں لوکی سنن گے لوکاں نوں بھلیکھا پہ جائے گا کہ شاید جڑا نیک آدمی ہے بڑی سونی صورت شکل والا جڑا دجال دے نال نالے شاید دجال دی صداقت پہ بیان کردا ہے. دجال نے کہہ دیتا ہے لستو بے ربکم انہیں کہہ دیتا ہے صداقتا تو سچ کہہ رہے ہیں تو واقعہ ہی رب ہے. نبی پاک فرما دے نے حالانکہ او دی پیشانی تے لکھیا ہوئے گا کافر لیکن جدوں اے نال جڑا فرشتہ نبی دی شکل دے اندر انہیں تے صداقتہ کہنے دجے فرشتے دی آواز نو لیکن لوکاں نو بھلیکھا پوے گا کہ شاید دجال دی سچائی بیان کر رہے ہیں. کئی لوکی دجال نو اپنا رب من لین گے فتنے وچ آ گئے. فتنہ بڑا بڑا فتنہ. ایک اور حدیث سنیا نبی پاک صلی اللہ علیہ وسلم فرماندے نے فرمایا ایک مومن ہوئے گا بہت پکا مومن. نبی علیہ السلام نے فرمایا تو انہوں دجال دا پتہ لگ جے کوشش کریا جو دے نیڑے نہ جایا جائے کیونکہ کام کو نواں عجوبہ ہوئے نا تو کئی لوگ کی ویکھے نہیں ٹر جاندے او یار ویکھیے تھے. فرمایا نہیں تو انہوں خبر ملے تے او دے نیڑے بھی نہ جایا جائے دور ریا جے جنا رہ سکتے. کیوں؟ نبی پاک صلی اللہ علیہ وسلم فرماندے نے جڑے او دے قریب جان گے فتنے دے اندر مبتلا ہو جان گے. آپ فرماندے نے کہ بڑا پکا مومن ہوئے گا جدوں دے قریب جاوے گا کہے گا منو کا دی پرواہ او دی پیشانی تے لکھیا ہوئے گا کافر. میں انہوں کافر ہی مننا میں انہوں رب تے نہیں مننا گا میں او دے نیڑے جانا توجہ فرماندے نہ آجے. آپ فرماندے نے او دے نیڑے جس ویلے جائے گا او دیاں شوبدہ بازیاں ویک کے ہولی ہولی او بھی انہوں رب من لوے گا. حالانکہ مومن ہوئے گا بڑا پکا ٹھکا مومن بڑا پکا مومن شوبدہ بازیاں اور او دے کل دولت ویک کے او بھی او دا پیروکار بن جائے گا. فتنہ ایمین نبی پاک نے فرماتا دجال سب تو بڑا فتنہ ہوئے. نبی رحمت علیہ السلام فرماتے ہیں سب تو زیادہ دے فتنے عورتاں آن دیاں. عورتاں ہمیشہ جہالت وال جاندیاں. جہالت جنی زیادہ ہوئے گی عورتاں زیادہ ادھر جان. ایمان کمزور ہوتا ہے. اللہ اکبر. لوگ کوئی مولوی لالو مشہور ہو جو دی آواز چنگی ہوئے روحاندہ پتاندہ چنگا ہوئے جھوٹیاں روایتاں بیان کریے تے بیبیاں تو ہی ڈکی ہو بیبیاں کہیں گے نہیں مولوی ہوئے دوجہ تے ہمیں لگے پھر. ایمان کمزور میں انہوں وضاحت کرن دی لوڑ نہیں. ہاں جی توجہ فرمایا. اے نبی رحمت دی حدیث ہے میں نے اپنی گل نہیں کر رہا تے تسی بھی انہوں اپنے کرانو سامبو جس طرح مدینے والے نے سامبھا. نبی پاک صلی اللہ علیہ وسلم فرماندے نے جدو دجال مدینے دی بار ایک پہاڑی تے جائے گا مدینے دے اندر آواز پھیل جائے گی کہ دجال آ گیا دجال آ گیا. مدینے دے کئی مجاہد جڑے نے محاذاں دے اتے لوگاں دے نال تامن واسطے جہاد کرنگے ہون گے. خبر کو تو تک پہنچ جائے گی دجال مدینے تو باہر آ گیا. نبی پاک فرماندے نے مجاہد لوگ کی ہوتے جے ہاتھ چھوڑ کے دوڑ دے اپنے کرانو پہنچن گے. کارا کے اپنیاں بیویاں نو اپنیاں ماما نو پہنا نو بیٹیاں نو پتیجیاں نو اپنے کنبے دیاں بیویاں نو آکے کئیاں نو کران دے اندر قید کر دین گے. کئیاں دے پیران دے ہتھاں نو جکڑ دین گے رسیاں دے نال تاکہ ساڈی کو بی بی جیڑی ہے او جھا کے تے انہوں ویک کے او دیاں گلاں سن کے کتے فتنے دے اندر مبتلا نہ ہو جائے. کیونکہ تو انہوں پتہ کوئی عجوبہ ہوئے نا ایک بی بی نال دی پہن کو گل سنی آہاں ذرا پتہ تے کر کے آئی ہے ایک نالو ٹر پئی او تو تک جاندے ہیں پورا ٹولہ بن جاندے ہیں عجوبہ ویکھن واسطے تے بڑی جلدی منٹاں کٹھیاں ہوندیاں نے منٹاں
نبی پاک صلی اللہ علیہ وسلم فرماندے نے مدینے دے لوکی جڑے نے اینا بیبیاں نو جکڑ دین گے ہتھاں تے پیراں نو جکڑ دین گے کئیاں نو کمریاں دے اندر تے کرن دے اندر قید کر کے تالے لا دین گے حضرات تے میں فتنے دی گل کر رہا فتنے دی اگر دجال دے فتنے تو بچنے تے آج کل بھی جتھے کمزور ایمان دا کو واقعہ ہوئے اتھو بیبیاں نو روکیا کرو تاکہ آستہ آستہ توڑا کران دے اندر روب پیدا ہو جائے تُسی کل نو دجال دے فتنے تو بھی بیبیاں نو روک لبو گے حضرات ان توجہ فرمان دے رہا جے فتنے دی بات اجے میں کر رہا اجے دے سفر دی گل کرنی ہے جے فتنے دی گل کر رہا فتنہ کمیں ہوئے گا فتنے دا معنی ازمائش اللہ ازمائے گا ازمائے گا نبی پاک صلی اللہ علیہ وسلم فرما دینے اے بیمار جڑے کوڑے بندے کوڑ دی مرض دے اندر ہونگے انہاں نو ہاتھ پھیرے گا تے کوڑ دور ہو جائے گا اگر برس والے بندے نو ہاتھ پھیرے گا تے برس دور ہو جائے گا میرے پیغمبر فرما دینے بیماراں نو شفا یاب کرے گا مردیاں نو زندہ کرے گا کئیاں زندیاں نو مار دے وے گا کئیاں مردیاں نو زندہ کر دے وے گا ان لوگ یہ دے عجوبے ویکے نو رب منن شروع کر دین گے پھر میرے پیغمبر اسلام فرمان دینے جدو ٹرے گا تے نبی پاک فرمان دینے زمین دے جن خزانے نے سارے نکل کے دے پیچھے ٹر پہن گے صحیح مسلم دیا دیس زمین دا خزانہ سونے دیاں کانا جتھے جتھے ہونگیاں زمین چو پڑ پڑ کے باہر نکلیاں نے سونا ہے چاندی ہے یا اور کانا نے زمین دے جننے خزانے باہر نکل کے آپ فرماندے نے اس طرح دے مگر ٹرنگے جمیں شہد والیاں مکھیاں اپنی ملکہ دے پیچھے ٹر دیا اے مثال دیتی ہے نبی پاک نے صحیح مسلم دے اندر نبی پاک صلی اللہ علیہ وسلم فرما دینے اور دجال دے پیچھے سارے خزانے ٹر پہن گے آپ پر حضرت مغیرہ بن شعبہ رضی اللہ تعالیٰ عنہ حضرت سودہ رضی اللہ عنہ تے حضرت مغیرہ سب تو زیادہ دو دجال دے بارے نہ سوال کریا کر دے سن دو اے سب تو زیادہ سوال کریا کر دے سن دجال دے بارے حضرت سودہ بڑا ڈر دیاں دیاں دجال تو وہ دے فتنیاں دے سن کے جناب مغیرہ بن شعبہ نے نبی پاک علیہ السلام نو پچھیا سونے پیغمبر دیئے تے دسو میں سنیا کہ دجال دے نال روٹیاں دا پہاڑ ہوئے گا تے میرے پیغمبر فرما دینے مغیرہ تینو کی وجہ تو دجال دے بارے بڑا سوال کرنا ہے حضرت جیو دے فتنیاں تو بچن دے واسطے میرے پیغمبر فرما دینے تو روٹیاں دے پہاڑ دی گل کرنا اللہ دے اگے اے کوئی مشکل نہیں اللہ دے اگے بڑا آسان ہے یعنی میرے پیغمبر نے ایدہ رد نہیں کیتا بلکہ میرے پیغمبر نے تائید کر دیتی ہے اشارہ کے نائے نال پتہ چلے دجال جدر جدر جائے گا اے دینا روٹیاں دا پہاڑ بھی ہوئے گا کئی سونے دے لالچی کئی چاندی دے لالچی کئی دولت دے لالچی کئی خزانیاں دے لالچی انہوں رب من کے ٹر پہن گے اور کئی روٹیاں دے پیٹو جنہوں نے گردی آل میرے روٹیاں اور روٹیاں دی وجہ تو نال ٹر پہن گے اللہ اکبر اللہ اکبر اس واسطے حضرت مغیرہ رضی اللہ تعالیٰ عنہ نے سوال کر لیا اور بات توجہ کرے آجے میرے پیغمبر فرماندے نے ادھے نال دو نہران بھی ہون گیا ایک نہر ہوئے گی آگ دی تے دوجی ہوئے گی پانی دی جڑی آگ دی ہے وہ حقیقت دے اندر آگ نہیں ہوئے گی گلزار ہوئے گی جڑی پانی دی ویکھن دے اندر ہے وہ حقیقت دے اندر آگ ہوئے گی جڑا انہوں مننے
منے گا جیڑا او دا انکار کرے گا انہوں پھڑ پھڑ کے آگ دی نہر میں چھڑدا جائے گا آپ فرماندے نے کوئی گل نہیں آگ دی اندر جانا برداشت کر لے آجے لیکن وہ آگ والی نہر میں چلے جایا جے آگ نہیں حقیقت دے اندر لیکن انہوں رب نہ منے آجے او دے فتنیاں دے وچ نہ آیا جے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے اے او دے فتنے بھی دسے نے چند دنہ واسطے اللہ نے اختیار دے وے گا کہ انہوں اختیارات اللہ نے دینے نے لوکاں دی ازمائش دے واسطے ہون اگر کوئی کہہ دے لو جی اللہ بھی مار دے تے دجال بھی مار دے اللہ بھی زندہ کر دے دجال بھی زندہ کر دائے لو جی پھر وہ بھی رب ہو گیا نا بھائی اے اللہ نے چار دے آڑے واسطے اختیار دینے نے لوگاں دی ازمائش دے واسطے اے تے او دے فتنے دی بات ہوئی ہے ہن میں بات عرض کراں کہ دجال کتھوں نکلے گا نبی پاک صلی اللہ علیہ وسلم فرماندے نے سب تو پہلے خراسان وچ آئے گا سب تو پہلے خراسان یہ ہوئی علاقہ ایران عراق دا خراسان صوبہ نبی پاک صلی اللہ علیہ وسلم فرماندے نے جدو دجال قیامت دے قریب خروج کرے گا جزیرے دے وچوں نکلے گا آپ فرماندے نے سب تو پہلے خراسان دے اندر آئے گا اتوں نکلے گا تے اصفہان دے اندر چلا جائے گا اصفہان ایران دا شہر ہے ایران دا انتے ایک صوبے دی شکل اختیار کر گیا بہت بڑا ہے اصفہان فرمایا ایتھوں دے 70,000 یہودی 70,000 یہودی ایتھوں دے کالیاں چادراں والے کئی دا معنی کر دینے سبز تیالسیہ دا معنی سبز بھی ہوندہ ہے سیاہ بھی ہوندہ ہے لیکن معنی بدل دا ہے سیاہ کو سباق دے اعتبار نہ یہ دا معنی سبز نہیں بنے گا عام لوگ دا معنی کر دینے دجال دے نا سبز پگڑیاں لے ہونگے سبز چادرہ معنی بالکل ٹھیک نہیں سیاہ کو سباق دے اعتبار اللہ دے بندے ہو جدر اسی اشارہ کرنے ہیں تے معمولی لوگ جڑے اثر ساڑے دشمن نے ادھر غور تے کرو کون سیاہ چادرہ والے سیاہ اور صحیح مسلم دی حدیث بھی سامنے رکھیا ہے جدو خلیفہ فوت ہو جائے گا اولاد دے درمیان اختلاف ہوئے گا میں خلیفہ مسلمانہ دا خلیفہ نہیں ہوئے گا یہ عرب دی گل ہو رہی مشرق والے پاسوں کالیاں چنڈیاں والا ایک لشکر آئے گا کالے چنڈے کدے تے کالیاں چادراں کدے آپ ہی غور کرو تے مدینے تو مشرق والے پاسے علاقہ کیڑا ہے وہ بھی دیکھ لو عراق ایران فرمایا مسلمانہ دا انہا قتل کرے گا اس تو پہلے نے قتل دی کدی مثال بھی نہیں ملی اتنا قتل وہ لشکر کرے ہون مانا کرو دا کی کرو گیا سیاہ کو سباق کو سمدے رکھ کے مانا کرو تیال سیادہ مانا کہ کالیاں چادرہ والے یہودی ہونگے کالیاں چادرہ والے جنہ دی بریادی یہودیت تو چلیے فرمایا یہودی ہونگے ایدے نالے دی فوج بن کے تے ٹر پہنگے جدر جائے گا فوج دی نال جائے گی مسلمانہ نہ لڑائی کرے گی نبی پاک صلی اللہ علیہ وسلم ارشاد فرماندے نے آپ فرماندے نے 40 دن دنیا تے پھرے گا یہ دے 40 دنہ دا پہلا دن ایک سال دے برابر ہوئے گا دوسرا دن ایک مہینے دے برابر ہوئے گا تیسرا دن ایک ہفتے دے برابر ہوئے گا اگوں پھر سارے دنہ دے برابر ہونگے صحابہ اکرام نے پوچھے سونے پیغمبر دیئے تے دسو نا جدوں او سال دا دن ہوئے گا ساڑیاں نمازاں دا کی بنے گا نبی پاک علیہ السلام فرمان دینے اس ویلے تسی پورے سال دیاں نمازاں پڑھو گے اندازے دے نال سال دیاں نمازاں پڑھو گے میرے پیغمبر اسلام نے دی وضاحت کر دیتی ہے اور بڑی تیزی نہ چلتا جا رہا ہے ایک قوم دے ول جائے گا تے قوم نو کہے گا میں تہاڈا رب الستو بے ربکم میں تہاڈا رب ہاں کہ نہیں الستو احیی و امید میں تانوں زندہ کردا تے مارنا کہ نہیں او کہن گے
نہیں. ساڈا رب تے اسمان والا ہے, اے زمین نو آڈر دے وے گا, زمین جنہ تیرے تے سبزہ سارا سکا دے, زمین خشک ہو جائے گی, سارا سبزہ سک جائے گا, لوکاں دے جانور بھوکے مرنے شروع ہو جان گے, اناج دی قلت پیدا ہو جائے گی, پھر دوجی بستی وے جائے گا, علاقے وے جائے گا, وہ انہوں رب منن گے. زمین نو آڈر دے وے گا کہ سارے پھلتے فصل ہوگا دے, زمین پھلتے فصل ہوگا دے وے گی. فرمایا لوکاں دے واسطے ازمائش بن جائے گا, ازمائش. حضرات پھر اگے چلدا چلدا چلدیاں علاقے نو پھردیاں جائے گا, مدینہ پاک دے اندر جائے گا. مدینے تو باہر ایک پتھریلا پہاڑ ہوئے گا, نال ریتلا بھی علاقہ ہوئے گا, اتھے چلا جائے گا تے اپنے نال دیا نو کہے گا ادھر آؤ نا, ان پہاڑی تے کھڑیا کر کے کہے گا او جے احمد دا محل. نبی پاک دا نام اسمانی کتاباں میں احمد آیا ہے نا. نبی پاک دی مسجد نبی سفید والی اشارہ کر کے کہا او جے احمد دا محل, سفید مسجد والی اشارہ. لیکن جڑے رستے چو گزرن دا کوش کرے گا مدینے دے اندر داخل ہون دی, ہر رستے تے اللہ دے فرشتے تلواراں لے کے کھڑے, انہوں ننگن نہیں دے, مجبور ہو کے باہر رک گیا. ہون ایک مدینے چو آیا جوان, اے مدینے دا رہن والا موخد آیا, موخد مدینے دا رہن والا آیا. اے میں جس ویلے دجال نو اک ویکھن دے واسطے آئے گا, تے انہوں کہے گا میں نو رب مان لے, اے دا انکار کر دے وے گا. جدوں انکار کرے گا اے بڑی اپنی بے عزتی محسوس کرے گا, اپنے نال دیا نو کہے گا اگر کہو تے میں نو قتل کر دے ماں, تلوار پھڑ کے تے اس مدنی مواقع دے ٹوٹے دو کر دے وے گا. ایک ٹوٹا اوتر سٹیا, ایک درمیان چو بڑے گشے نہ اس طرح پھر رہے ہیں, نتھنے دے پھلے ہوئے گشے نہ پھر رہے ہیں ادھر ادھر. پھر آواز دے وے گا اوڑا 70,000 یہودی یا کچھ اور نال ہو رہے, کہو تو میں اسے زندہ کر دوں, ہاں جی کرو. اینو کہے گا اٹھ پہ میرے حکم نال اٹھ پہ. اے مدنی جوان دے ٹکڑے دونوں ملن گے تے مل کے تے زندہ ہو جائے گا. جس میرے زندہ ہو جائے گا ہون ان دوبارہ کہے گا میرے رب ماننے کے نہیں. نبی پاک علیہ السلام فرما دے نے انہوں مدنی جوان کہے گا میں تے پہلا ہی نہیں سمجھدا, لیکن ہوتے میرا آگے تو بھی پہلے تو پکا یقین ہو گیا. نبی پاک نے فرمایا سی کہ مدینے دے کم وقت دے نال اے ایسا سلوک کرے گا, ٹوٹے کرے گا, زندہ کرے گا. اس حدیث دا مستاق دے میں ہی بن گیا ماں, منو تو مارے تے زندہ کیتا, تو پکا کافر ہے, تو قذاب ہے, جھوٹا ہے, تیری پیشانی تے لکھیا کافر ہے. آخر ان دوبارہ غصہ آئے گا, ہن اپنی عزت نو رکھن واسطے دوبارہ نو قتل کرنا چاہے گا. لو اینا کو اختیار ہونا ہے نو, ہن دوبارہ اپنا اختیار چلائے گا, لیکن دوبارہ نو قتل کرم تے قادر نہیں ہوئے گا. نبی پاک فرما دے نے دوبارہ اللہ اس مدنی موخد دی گردن تانبے دی بنا دے وے گا. اینا کو اختیار ہونا دا, اے نہیں جویں کئی ساڑے مذہبی شکالرانو غلطیاں لگ گئیاں نے. لو جی وہ تے پھر جے بندہ ہویا تو رب دا شریک ہو گیا, رب بھی وہ کم کرے وہ بھی وہ کم, اے ہمیشہ نہیں, رب دی تے صفتہ ہمیشہ نے, او دے اختیار ہمیشہ نہیں, کچھ وقت دے واسطے. اللہ اکبر, اللہ دے فتنیاں تو محفوظ رکھے. باترہ توجہ فرما دے رہا جے, باترہ توجہ کرے جے. نبی پاک علیہ السلام فرما دے نے دوبارہ جدنوں قتل نہیں کر سکے گا, ہن اپنی بے عزتی محسوس کر دیں تو نکل جائے گا, مکہ مکرمہ ول جائے گا, ایتھے بھی انہوں داخل نہیں ہون دیتا جائے گا. فرشتے تھے بھی پیران پہ دیندے ہون گے تلواراں لے کے گلیاں دے اندر, ایتھے بھی انہوں جان نہیں دیتا جائے گا. آخر کا چل دیاں
علاقے پھر دیاں اور شام دے علاقے دے پہنچے آئے شام دے علاقے دے اندر پہنچے آئے شام دے علاقے دے اندر اسی طرح لوکانو فتنیاں دے اندر مبتلا کردہ جا رہے ہیں نبی پاک صلی اللہ علیہ وسلم فرماندے نے جدوں شام دے علاقے دے اندر جائے گا حضرات توجہ کر دے رہا جے پیشانی تے لکھے ہے کافر واضح لفظاں دے بے لکھے ہے پھر بھی لوکی انہوں رب مان لین گے دے عجوبے وے کے کوئی دا مال دے خزانہ وے کے کوئی دیاں روٹیاں وے کے کوئی دے عجوبے کرش میں شوق دا بازیاں وے کے کوئی دے تو ڈر دیاں کوئی دی نیر آگ والی تو ڈر دیاں وے کے او دے لوکی کر او دان انہوں رب مان دے جان گے ہن ویکھو کل پیشانی تے لکھیا بھی ہے اور یہ دی مثال تے آج کل دے زمانے وچ بھی مل جاندی ہے سگریٹ دی ڈبی تے لکھیا ہوندا ہے خبردار صحت کے لیے مضر ہے دل اور کینسر کی بیماریوں کا باعث ہے تمباکو نوشی کیوں جی لکھیا ہوندا ہے کہ نہیں کیوں بھئی سگریٹ دی ڈبی دے متھے تے لکھیا ہوندا ہے کہ نہیں لکھیا بھی ہوندا ہے لیکن پھر بھی کئی اندریں دہیں تے جڑی سب تو کوڑی ہے وہ دہیں جڑی سب تو مہنگی سگریٹ ہے وہ دہیں ہونا لکھیا وے کیا کئی لوگ کیا دیں اکھی وے کے مورا کیڑا کھاندا ہے جڑے سگریٹ پیندے رہو کھا پیندے اکھی وے کے پیندے رہے یہ اکھی وے کے مورا کھان دے جڑی ایس ویلے عالمی ادارہ صحت دی رپورٹ ہے نا نیٹ تو چیک کرو 3 کروڑ بندہ پوری دنیا تے ہر سال مردہ تمباکو نوشی دی بدا تمباکو نوشی رب العالمین فرما دینے والا تلقو بے ایدیکم الی التخلقا اللہ رب العالمین فرما دینے اپنے اپنوں ہلاکت دے اندر نہ ڈالو اور جڑا بندہ تمباکو نوشی کردہ ہے میں یہ نہیں کہندہ کہ ہر بندہ تمباکو نوشی کرنے والا مرد ہے میں یہ نہیں کہندہ اچھا ایک اور جڑا سروے ساڑھے پاکستان دا پیش کیتا گیا ساڑھے ملک دے اندر سب تو زیادہ خرچہ کیڑی چیز ہے دسوں آج لگ جاندہ ہے پتا اور چائے ساڑھے ملک دا تزیہ نگارہ نے تزیہ لگایا نا پاکستان دے اندر سب تو زیادہ خرچے سگریٹ دا یعنی تمباکو دا اور چائے دومی چیزاں بڑیاں کمال دیاں ہیں کیا بات ہے اللہ اکبر اللہ ہن تمباکو نوشی میں یہ نہیں کہندہ کہ ہر کو مرد ہے لیکن کئی مردے نے تمباکو نوشی دے برابر جڑے بندے دے موت دے اسباب نے انہاں دے وچوں کہ بھی سبب کینسر دیاں بیماریاں دے اسباب نے انہاں چوں اے بھی ایک سبب تمباکو نوشی دی وجہ تو کینسر ہو جاندا ہے تے کینسر نہ بندہ مر جاندا ہے دل دیاں بیماریاں ہارٹ اٹیک دے جڑے اسباب نے انہاں دے وچوں تمباکو نوشی بھی سبب نبی پاک فرماندے رب العالمین نے قرآن دے اندر کہہ دیتا ہے اپنے آپ نو ہلاکت دے اندر نہ ڈالو جڑیاں چیزاں تو ہلاک کر دیاں نے انہاں تو پیچھے ہٹو اور دوسرا مقام یا ایوہ الذین آمنو لا تقتلوا انفسکم ایمان والے لوگو اپنے آپ نو قتل نہ کرو سعودی عرب دے مفتی اعظم نے اڑا کوئی سال پہلے فتوہ دیتا سی کہ جڑا بندہ روڈ تے گڑی چلان دیا 120 دی سپیڈ تو زیادہ سپیڈ میں مر گیا او دی موت حرام ہے خودکشی ایک کیوں نہ فتوہ دیتا سی انہاں فتوہ دیتا سی جڑے انجینئر نے گڑیاں دی سپیڈ دے انہاں دا موقف ہے 120 دی سپیڈ تک گڑی کنٹرول قدرے ہو جاندی لیکن اس تو اس تے کنٹرولوں باہر جڑے اس تو اتے جا رہے ہیں انہیں خود اپنے اپنوں ہلاکت میں ڈالیا پھر انہوں قرآن دی اے ہوئی اے دلیل بنائی سی لہذا جڑا اس تو اتے سپیڈ میں جا رہے ہیں اگر ایکسیڈنٹ ہو گیا مر گیا موت ہو دی خود کشی کئی مسئلے اے نہیں کہ ہر مسئلہ آڑا جدید مسئلے یہ تے استدلال ہی کیتا جانا ہے نا
ہوں یہ بھی کو آکھے جی لفظ وکھاؤ سگڑ دے لفظ ہون تماکو دے لفظ ہون حدیث تے حدیث نے کیا ہوگیا اے نہیں گا اس واسطے میرے دوستان تے ویران ذرا بات توجہ فرما دے لایا جے عرض کر رہا ماں دجال دی خبر تو انہوں دے رہا جو نبی پاک علیہ السلام نے دیتیاں نے آپ فرما دے نے شام دے علاقے دے اندر پہنچ جائے گا شام دے علاقے بے لوکانوں گمراہ کردہ ہوئے گا ادھر حضرت عیسیٰ علیہ السلام اے جڑے بیت المقدس تے مشرقی مینارے تے نازل ہون گے انہاں نے سرد رنگ دا جوڑا پہنیا ہوئے گا انہاں دا سر جڑا والے نہ دے کالے چمک دے گھون گے اس طرح محسوس ہوئے گا تازہ گسر خانے چو نکل کے آئے نے اگر سر چکان گے پانی دے قطرے گرن گے سر اٹھان گے پانی دے قطرے موتیاں دی طرح سر دے اتے چمکن گے نبی پاک فرما دے نے عیسیٰ علیہ السلام آن گے نماز دا ٹائم ہوئے گا انہاں نو کیا جائے گا آؤ نماز پڑھاؤ امیر کبے گا نماز پڑھاؤ یہ کہن گے نہ اس امتیاں دی امامت کرانا نہ امتیاں دا حق کے یعنی او نماز پیچھے پڑھن گے امت محمدیہ دی شان و جاگر کرم دے واسطے حضرت عیسیٰ علیہ السلام نو دسیا جائے گا دجال آ گیا ہے میرے پیغمبر فرما دینے شام دے علاقے دے اندر ایک جگہ جدا نام باب لد اس مقام تے پہنچ جائے گا دجال حضرت عیسیٰ علیہ السلام اپنے ساتھیاں نو لے کے تلوارہ لے کے دے پیچھے آ جان گے میرے پیغمبر فرما دینے جدوں دجال حضرت عیسیٰ نو دیکھے گا تے انہاں نو دیکھ کے اس طرح کھرنا شروع ہوئے گا جنہیں نمک دی ڈلی پانی وے کھر دی جان دیئے نمک رکھو نا پانی وے کھردہ جاندہ ہے کھردہ جاندہ ہے اس طرح کھردہ جائے گا اولی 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 کھردہ جناب عیسیٰ علیہ السلام تلوار مار کے دے ٹوٹے کر دے جدو دجال قتل ہو گیا تے ہن مسلمان جڑے نے ایدی فوج دے پیچھے دوڑے نے قتل کرن دے واسطے کئی لوکی ایدی فوج دے کئی لوکی قتل ہو گئے نے کہ چھپن گے کوئی دیوار دے پیچھے چھپے گا کوئی کسے پتھر دے پیچھے چھپے گا کوئی کسے شجر حجر دا درخت دے پیچھے چھپے گا میرے پیغمبر فرما دینے سارے درخت تے سارے پتھر تے ساریاں دیواراں آواز دے کے کہن گیا مومنہ ادھر آ میرے پیچھے یہودی چھپیا یہ نو قتل کر دے سوائے کابلی ککر دے یہودی علی بڑی تعظیم کر دے اور اے بھی سنن اندر آئی ہے نیٹ تو ایک ساتھی نے معلومات لئی ہے میں نہیں خود نیٹ تے پڑھیا ساتھی ایک نے دسیا ہے کہ اس وقت یہودی شام دے علاقے اندر اے شجرکاری کر رہے ہیں اس درخت کابلی ککر دے پیچھے اگر کوئی یہودی چھپے گا اے منافق نے نہیں بولنا باقی ہر درخت بولے گا ہر دیوار بولے گی ہر پتھر بولے گا نبی پاک صلی اللہ علیہ وسلم فرما دینے نانو قتل کر دیتا جائے گا اور ایتے میں دجال دا سفر زمین دا بیان کیتا ہے پہلا بیان کیتا ہے دا حلیہ شکل و صورت پھر بیان کیتا ہے دے فتنے پھر بیان کیتا ہے سفر ہن بیان کراں او دے تو نجات دے رستے نبی پاک صلی اللہ علیہ وسلم فرما دینے جیڑا بندہ توڑے چو دجال دا سامنا کرے میرے پیغمبر فرما دینے سورہ کاف دیاں 10 ابتدائی آیتاں پڑھ لوے دے رب العالمین اس بندے نو دے فتنے تو محفوظ کر لوے گا ایک روایت چاہندہ کہ درمیان دیاں 10 پڑھے ایک بے چاہندہ کہ آخری 10 آیتاں پڑھ لوے گویا کہ پوری سورت کاف جڑی ہے جڑا بندہ پڑھدا رہندا ہے رب العالمین اس بندے نو دجال دے فتنے تو بچا کے رکھ لوے گا دوسرے نمبر تے جڑا بندہ دجال تو جنہ دور رہے گا او دے قریب نہ جائے گا انہوں بھی اللہ او دے فتنے تو بچا کے رکھے گا تیسرے نمبر تے جڑا اس وقت اپنیاں بیبیاں نو تے بلکہ اس تو پہلا بھی جڑا بھی کو نما فتنہ اٹھ دا ہے انہاں تو اپنی اولاد تے بیبیاں نو بچان دا ہے او دجال دے فتنے تو بھی انہاں نو سیڑ سے رکھے گا او بھی انہاں دے فتنے تو دیاں بیبیاں تے
بچ وہ بھی بچ جائے گا۔ میرے پیغمبر فرماندے نے جیڑا دجال دے سامنے ہی آ جائے اگر ٹاکرا ہو جاوے وہ صاف کیا دے وے تو کافر ہے، میرا رب کیڑا ربی اللہ تے پکا رہے انہوں بھی اللہ او دے فتنیاں تو بچائے گا۔ کی مطلب ہے سب تو بڑا فتنہ کی ہونا ہے کہ اگر او دے تو ڈر دیاں یا او دے کسے خزانے دے لالج انہوں رب من لیا پکا پکا او دے فتنے چاہ کے دوزخ دا بالن بن گیا۔ تے جے او دے تو نفرت کر لئی او دا انکار کر دیتا، اگر انہیں قتل بھی کر دیتا ہے تے دنیا تے جان تے دے لئیے پر شہادت حاصل کر کے جنت دا مالک بن گیا ہے۔ اے سن اختصار نال دجال دا فتنہ اور او دے تو بچم دے راستے عرض کیتے نے۔ اللہ دی بارگاہ اندر دعائے اللہ سنو سارے انو اے دیا فتنیاں تو ہمیشہ محفوظ رکھے، سنو نماز اندر بھی دجال دے فتنے تو بچن والی دعا پڑھن دی اللہ توفیق دے وے۔ پڑھو گے نا اللہم انی اعوذ بکا من فتنة القبر ومن عذاب النار واعوذ بکا من فتنة المسیح الدجال واعوذ بکا من فتنة المحیا والممات۔ اے میرے سونے نبی دی سنت اے دعا یاد کرو، جنہوں یاد ہے پڑھو، جنہوں نہیں ہو یاد کرو، نماز دے اندر پڑھیا کرو، انشاءاللہ اللہ فتنہ تو بچا لے گا۔ اللہ میرا توڑا حامی ناصر ہوئے مولانا سلیم عثمانی صاحب حافظہ اللہ، اللہ انہ دی محنتاں قبول فرمائے، اللہ اس کرنو آباد فرمائے۔ انہ دے مسجد دے صدر حاجی عبدالشکور صاحب کل اللہ نو پیارے ہو گئے، عثمانی ہاں میں کر لگا عثمانی صاحب فرما رہے سن کہ حاجی عبدالشکور صاحب بڑے ہی ماشاءاللہ اللہ دے کرنا تامن کرنا لے، بڑی سخاوت کرنا لے، بڑی نیکیاں کرنے والے، اللہ کو خصوصی دعا کرے جو اللہ دی بخشش فرمائے۔ میرے پائی چوری محمد یاسین صاحب فرما رہے نے کل اور وضاحت ذرا کرو فیصلہ آباد والی جی میں پہلے عرض کر رہا سا جامعہ سلفیہ فیصلہ آباد مبلغین دا اجلاس سی 30 اپریل اتوار دے دن، اجلاس تو بعد کھانے تے بیٹھے ہیں جی میں عرض کیتا سی نا قاری عبدالرحمان صاحب شیخو پوری میرے نال بیٹھے نے، انہاں دے نال ہی مدنی صاحب بیٹھے نے، انہاں نے بلکہ اتھے تک آندیاں ہوئے ہیں گل شروع کر لئی۔ حضرت ربانی صاحب اے میرے دائیں طرف بیٹھے، مولانا فرمان لگے کیونکہ کچھ دن پہلے جامعہ سلفیہ دے قریب ایک مسجد سی اتھے میں بیان کر رہا کیتا سی سود دے بارے بیان کردیاں زمنن بات آئی، میں کہا کچھ مولوی حضرات بیمہ پالیسی دے جواز دا فتوہ دے رہے نے کہ بیمہ پالیسی جائز ہے، بلکہ صرف جائز ہی نہیں کہہ رہے وہ دی افادیت بیان کر رہے ہیں۔ میری مراد یہ حسن مدنی صاحب انہاں دی ویڈیو تقریر بغیدہ موجود ہے سامنے ویڈیو کہ افادیت دی بیان کر رہے ہیں کہ تیرے والے ایک بچی پیدا ہوئے تو بیمہ پالیسی دی قسط، میں مفہوم بیان کرن دیا الفاظ نہیں، تو بیمہ پالیسی دی قسط جمع کرا، جدوں تیری بچی جوان ہونی ادوں کافی پیسہ بن جانا، تیرے واسطے شادی کرنی آسان ہوئے گی وغیرہ وغیرہ، اس قسم دے فائدے بیان کر رہے ہیں بیمہ پالیسی دے۔ میں کہا جب کہ ساڑھے سارے علماء دا متفقن علیہ فیصلہ ہے کہ بیمہ پالیسی ادیاں تمام ترشکاں سود نے تے اللہ دے رسول دی حدیث ہے جنہیں سود دا سب تو چھوٹا گناہ کیتا انہیں اینا گناہ جنہیں نے اپنی سکی مانا نکاح کر لیا، تے جنہیں سود دا ایک درم جان بوجھ کے کھادا انہیں اینا گناہ ہے جنہیں نے 36 مرتبہ بدکاری کی تھی۔ تے قرآن پاک نے کیا سود چھڑ دیو جنہ نہ چھڑیا فَاذَنُوا بِحَرْبٍ مِّنَ اللَّهِ وَرَسُولِهِ، اللہ تے ادھر رسول نہ کھلی جنگ واسطے تیار ہو جاؤ۔ اس طرح دی ہمیں باتاں کہیاں
یہ مینوں آپ ہی نہ چھیڑن لگے جیڑی مسیتے تسی گل کر گئے سو نا میں راتی اتھے تقریر کی تے 1 لاکھ روپیہ کٹھا کرا میں کہا یار لکھاں دی کیڑی گل ہوندی لاکھ کٹھا کرا لو 2 لاکھ کٹھا یہ تے گل کوئی نہیں یہ کمال کوئی نہیں کمال تے وے حق بیان کرو پیسہ تھوڑا ہوئے بہتا ہوئے پیسہ کٹھا کرنا اے حق دی دلیل نہیں جی حق دی دلیل ہے تے کنجر ساڑھے نو بہتا کر لیں دے پیسہ کٹھا کرنا ٹھیک ہے ایک بندے نو فن ہے ایک بندے کو کٹ فن ہے ایک بندے آپ مولانا قاری صاحب نے انہیں اعلان کیتا ہے تھوڑے جب وقت دے اندر ماشاءاللہ سیمٹ بھی اللہ نے دیتا ہے بجری بھی دیتی ہے یہ فن ہے اللہ جنہوں دے وے میں کہا باقی گل حق دی ہے میں کہڑی آپ نے حق گل کی تھی میں کہا جی گل جی تسی کر رہے ہو جی میں تو جدو کیا سی کہ میں جڑا موقف غلط تو پھر دسیا کرو میں کہا تو جڑے موقف دا نہیں پتا حکام و مسائل دا نہیں پتا تسی بیان ہی نہ کرو تے جے بیان کرنا ہے کم از کم پہلو کسی اہل علم نہ رابطہ کر لو کہ میں لوگاں دسیا لگا بسم اللہ واللہ اکبر باللہ واللہ اکبر باللہ واللہ اکبر جاہے لوگ بھی ہو کہن کہ اہل حدیث دے سٹیج تے ہوئی کہن کہ تکبیر تے نرا پھیر نہیں ہے فرق ہی رہ گیا وہ بھی کہنے صحابے کاف دا کتا جنتی ہے تے ساڑھے سٹیج تے کیا جا جنتی فرق ہی رہ گیا تے جدو تسیں ہو جا کام و مسائل بیان کرنے نے اہل علم لو میں کو ضروری نہیں کہ نواز چی میں تے طالب علم اہل علم ساڑھے انہیں عالم نے کسی نہ رجوع کر لو کہ میں بات بیان کر لگا درست ہے غیر درست ہے اگر اپنی شکت نہیں میں اللہ دا شکر اللہ دا احسان اللہ کتاباں میں پڑھ داری نہ لکھنا بھی ہیں یہ دے باوجود بھی جدو میں حکام و مسائل بیان کرنا میں متعدد علماء مشایخ شیوخ الحدیث نہ رابطہ کرنا فناتے کہ حضرت میں موقف بیان کر لگا تو بارے توڑا کی خیال ہے توڑے بار علماء پھر بعض ایسے مسائل ہوتے ہیں جیدے وچ علماء دے ما بین اختلاف ہے مثلا کستاں تے چیز لینی دینی کچھ علماء انہوں جائز قرار دین دینے کچھ انہوں نے جائز قرار دین دینے مثلا جڑے انہوں کہن دینے جائز ہے وہ کہن دینے نبی علیہ السلام نے فرمایا ایک بے اندر 2 بیعہ نہ کرو جڑا ایک بے اندر 2 بیع کرے وہ سود ہے وہ علماء کہن دینے ایک بے اندر 2 بیعہ اس طرح نے ایک سودا توڑا تیہ ہو گیا ہے ادھار کستاں تے 1.5 لاکھ روپے دا نگد 1.5 لاکھ دا ادھار ہو گیا کستاں تے تیہ ہو گیا 10,000 مہینے دی قسط یا 20,000 ہون جو تو قسطوں دینی کی شارٹ ہو گئی ہے اس قسط نال اگلی قسط تو جرمانہ نہ پڑے اگر جرمانہ پہ گیا 100 روپیہ 200 روپیہ پہلی بیسی 1,50,000 دی ہون بن گئی 1,50,000 تے اتے 200 دی یہ 2 بیعان یہ حرام یہ بھی ساڑھے علماء کرام دی وضاحت لیکن حضرت عبداللہ بن مسعود صحابی دی وضاحت ہو رہے ابن ابی شیبہ کے مصنف عبدالرزاق کے وہ فرماندے نے کہ ایک بیع اندر 2 بیعہ اے نے ایک بندہ کبھے نقدی چیز اینے دیا ادھار اینے دیا ادھار دی وجہ تو ریٹ بدھائے فرماندے نے آپ ایک بیع میں دوسری بیع اور سود حرام ہے ہوں جڑے ساڑھے علماء کہندے نا جائز ہے انہاں دی اپنی سوچ ہے انہاں کو دلیل کوئی نہیں نہ حدیث نہ قول صحابی میں جڑی پیش کر رہا ہوں اے صحابی دی گل ہے صحابی نے وضاحت کیتی ہے نبی پاک دی حدیث دی ہن اگرچہ علماء دے مابین اختلاف ہے لیکن راجع موقف اسی یہ نو دیاں گے جو صحابی نے وضاحت کیتی کیونکہ سارے علماء مل کے صحابی دے درجے نہیں پہنچ سکتے عبداللہ بن مسعود دا موقف بہتر ہے ہن ایک بات سے بہتر موقف ہے اور دوسرے موقف والے علماء ایڈے زور نالے مسئلے نو بیان نہیں کرتے تو ایک بندہ بچارہ انہی سکت ہی نہیں رکھ دا انہوں سادہ قرآن بھی پورا نہ آئے تو اٹھ کے ایڈے اہم مسئلے بڑے پار نہ بیان کرے میں ہو جی گلاں کیتیاں مدنی صاحب بدتمیزی تے اتر آئے تو کر کے لگ پہ بولن ربانی صاحب نے کولو کہا انہوں نے کہا نا ایسا میں نے لفظ تھوڑے کرنا کھڑ کے دے ایترا طریقہ غلط تیرے تو بڑی عمر دینے قاری عبدالرحمن صاحب نے پھر کیا کہ مدنی صاحب تھوڑا انداز غلط ہے وہ ویکھ لو تھوڑے تو بڑی عمر دینے انہاں اور بھی لفظ بولے کہ فلانی چیز بڑے نے فلانی لیکن انہاں تو ایک دفعہ تو کر کے نہیں بلایا کہ تسی انہاں تو کر کے بلا رہے انتہائی بدتمیزی دے اتریا تو انج کیتا میں تیرا ایف آئی آر نہ دیتا میں کیا ایف آئی آر نہ میں کہتے تیرے کو ڈانکا ڈماری ایف آئی آر جنا کا تو دیتا ہے میں ایف آئی آر تیرا نہ دیتا تیرے میں ایف آئی آر کٹاتی آوے ایسی وجہ جیتے کہیں دے ہو کہ بیمہ پالیسی جائز ہے سود کھانا جائز ہے تے میں رہی نامہ چوپ پر میں نہیں آج تو بات تبصرہ کرنا
جے اہل حدیثاں دے سٹیج تے بھی اگر سود حلال ہے نا تے پھر میں چپ رہی نہ چپ پھر مدنی صاحب کھلے دے لاکھن کہ بیمہ پالیسی جائز ہے تے جے اگر دوسرا مسئلہ کوئی مسئلہ غلط کرے اسی او دا جواب دینے یا کہ نہیں بولو تے جے اپنا اٹھ کے قرآن حدیث دے خلاف کرے کیا میں نے حق نہیں کہ میں دا جواب دیا آج میرا قصور اگر تسی کہندے ہو کہ تیری گل غلط ہے میں چھڑ دینا لیکن گل دلیل نہ کیا ہے تے جے میری گل حق دے بے پھر اس بندے نو اپنی اصلاح کرنی چاہیے گواہ میں پیش کر دیتے نے عالم دین گواہ نے انہوں نے سب نے رکھ کے گل کرا اللہ انہوں سمجھ دے لو جی محترم حاجی عبدالشکور صاحب واسطے دعا کریا جا الحمدللہ رب العالمین والصلاة والسلام علی سید المرسلین ربنا آتنا فی الدنیا حسنہ وفی الآخرت حسنہ وقنا عذاب النار اللہم اشف مرضانا ومرضى المسلمین یا اللہ جنہیں تیرے بیمار بندے بندیاں اللہ شفا دے دے اللہ کران دے اندر استالان دے اندر جتھے جتھے بیمار نے یا اللہ شفا دے دے اللہ اپنی رحمت دے نال سڑیاں چھوٹیاں بڑیاں غلطیاں معاف کر دے اللہ سڑی اصلاح فرما اللہ تیرا کارے نو آباد فرما یا اللہ دلان تے تیرا قبضہ ہے اللہ تیرا کار بنایا تیری عبادت واسطے اللہ تیرا کار بنایا تیرے دین دی اشاعت واسطے اللہ لاگے چاہے جتنے بھی کرنے نا سارے پہن پراما دے دلان دے اندر اس کار دی محبت پیدا کر دے ایتھے آکے نمازاں پڑھن جمعہ پڑھن بچیاں نو پڑھان کلن اللہ اس کرنو انہا سارے علاقیاں دے دلان مانوس کر دے اللہ انہا نو ادھر مانوس کر دے اللہ اپنی رحمت و فضل دے نال کرم دے نال سڑیاں چھوٹیاں بڑیاں غلطیاں معاف کر دے اللہ جتنے ویر دوست بھائی دور و قریب تو آئے دین سنیا اللہ سنو سارے نو دجال دے فتنے تو بچائیں اس تو علاوہ بھی تمام فتنیاں تو محفوظ رکھی یا اللہ سڑے پائی چوری محمد یاسین صاحب کمر دی درد اندر بڑی دیر دے مبتلا نے اللہ تیرے خزانے تے کمی کوئی نہیں گولیاں ٹیکے تے ہمیں بہانے نے شفا تے تیرے کو لینا اللہ میرے پائی نو شفا دے دے اس طرح چوری رفیق ساجد صاحب انہوں نے اپریشن بھی کروایا سی دل دا اللہ انہوں نے شفائی کامل عاجل عطا فرما اللہ اور بھی جتنے تیرے بندیاں بندے بیمار نے سب نے شفا دے دے یا اللہ تیرے کردے اندر برآمدہ بنانا ہے قاری عبدالشکور صاحب نے معمولی جا اعلان کیتا ہے تیرے بندیاں نے کھل ڈل کے تعامل کیتا ہے اللہ تو انہاں دے مال جان کاروبار اندر برکتاں دے دے اللہ جنہاں دے بھی طیب حلال کاروبار نے اللہ دے برکت دے اگر کسی دا کاروبار مشکوک کہ اللہ نو دا بدل نعم البدل نصیب کر دے اے اللہ اپنی رحمت دے نال جڑے مومن موخد دنیا تو جا چکے انہاں دیا قبران جنت دے باغ بنا محترم حاجی عبدالشکور صاحب جڑے کل تینوں پیارے ہو گئے جنہ دیا بڑیاں اچھیاں رپورٹاں خبرہ ملیاں نے یا اللہ تیرا بندہ تیرے کو چلا گیا اللہ بخشش فرما اللہم اغفر لہو ورحمہو وعافہی وعفو عنہو اللہم اغفر لہو ورحمہو وعافہی وعفو عنہو اللہم نور قبرہو اللہم نور قبرہو وسع مدخلہو واجعلہ روضۃ من ریاض الجنہ اللہم اجعل قبرہ روضۃ من ریاض الجنہ اللہم اجعل قبرہ روضۃ من ریاض الجنہ اے اللہ اپنے بندے دی قبر جنت دا باغ بنا اللہ انہاں دی قبر منور فرما اللہ انہاں دی قبر وسیع فرما اللہ انہاں دی قبر نو سلامتی والا کر بنا اے اللہ اپنے بندے دیاں حسنات قبول فرما سیئات تو درگزر فرما اللہ لواحقین و شبر جمیل عطا فرما یا اللہ اپنی رحمت و فضل دینا جتنے تیرے مومن موخد بندے بندیاں دنیا تو چلے گے اللہ انہاں دیاں قبران جنت دے بغیچے بنا انہاں تے راضی ہو جا اللہ تیرے بندے نے بندیاں تو کمیاں ہو جان دیاں یا اللہ معاف کر دے پرفتن دور آخر اسی انسان سڑے تو کمیاں ہو جان دیاں نے معاف کر دے اسی جو زندہ مسلم اسلام تے قائم رکھ موت آوے ایمان دی حالت تے آئے خاتمہ ایمان تے کری خاتمہ بالخیر کری اللہ خاتمہ بالخیر کری صلی اللہ علی النبی وآلہ وآصحابہ اجمعین برحمتک یا اللہ